نوجوانوں بابا گھوڑے کھاندا رہا ہو پر مقام کی ملے جب امام احمد بن حنبل دا وصال ہویا کسے خواب وچ ویکھ کے پوچھیا کی بنیا فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے مینوں بٹھایا فرمایا فرشتے آؤ انہیں میرے قرآن لی بڑیاں ماراں کھدیاں قیامت تک دے تے ہیرے تے جواہر نچھابر کر دے رہو چھیا ملیا انعام کی ہے فرمایا اللہ نے فرمایا تیرے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے آج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا ویکھی جا قرآن پڑھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات آج پاکستان دی حکومت دی طرف تو یوم تقدیس قرآن منایا جا رہا ہے جس طرح کہ آپ احباب نو تمام نو خبر ہے کہ سویڈن دے اندر ایک غیر مسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی اور حضور علیہ السلام دے قرآن دی بے ادبی اور گستاخی کرتے ہوئے حکومتی اجازت دے نال اور عدالتی اجازت دے نال قرآن مجید نو جلا کے تے قرآن پاک دی توہین کی تھی جس کی وجہ تو عالم اسلام سراپا احتجاج ہے اور مطالبہ کی تجارے کہ سویڈن حکومت اس بات معذرت بھی کرے اور آئندہ تمام یورپین ممالک اور تمام یہود و ہنود اور نصارہ اس بات تو طائب ہو کے مسلمانہ نے عالم کو معافی بھی منگن اور اے واسطے ایسے قانون پاس کیتے جامن کہ آئندہ ایسی کوئی حرکت نہ کیتی جائے تو آئندہ خطبہ جمعۃ المبارک قرآن مجید فرقان حمید دی عظمت اور دی حفاظت دی حوالہ نہ لے تحفظ قرآن اور عظمت قرآن مجید دی حوالہ نہ لے گرامی قدر حضرات ویسے تو ہر مسلمان جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے وہ محافظ قرآن ہے
اسی سارے قرآن مجید اور صاحب قرآن دی عزت دی حفاظت کرنے والے ہیں، مگر قرآن مجید فرقان حمید اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ پروردگار عالم نے ارشاد فرمایا کہ اسا ہی اس قرآن اس ذکر نو نازل فرمایا اور اسی ہی ایدی حفاظت کرنے والے ہیں۔ قرآن مجید فرقان حمید تو پہلے بھی 3 کتاباں اللہ کریم نے آسمانی نازل فرمایا، زبور، تورات، انجیل، مگر انہاں کتاباں دے بارے اللہ کریم نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا، اور آج انہاں کتاباں دے اندر تحریفات ہو گئیاں، انہاں تبدیل کر دیتا گیا، مفہوم بھی بدل دیتے گئے اور الفاظ بھی بدل دیتے گئے، مگر 15 صدیاں گزر گئیاں، قرآن مجید فرقان حمید دی زیر نو کو زبر تو زبر نو زیر نہ کر سکیا، کیونکہ یہ حفاظت دی ذمہ داریاں عرشاں والے خدا نے آپ لے لیا۔ قرآن مجید فرقان حمید کے اندر ہی اللہ نے قرآن مجید متعلق فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا اے او کتاب ہے جہدے وچ ریب کوئی نہیں، شک کوئی نہیں، اور سارے متقین واسطے ہدایت بن کے آئی، ادھے وچ ریب نہیں، کیونکہ جس محمد نازل ہوئی اس محمد وچ عیب نہیں، اس مصطفیٰ چ بھی عیب نہیں، تے قرآن جڑی کتاب نازل ہوئی ہوتی کتاب وچ بھی ریب نہیں، کوئی شک نہیں۔ قرآن اللہ دا کلام ہے، قرآن مجید فرقان حمید 1500 سال تو لے کے آج تک اپنی تبانیاں دے نا روشن ہے، تے سینیاں نو روشن کر رہے ہیں۔ اللہ نے انہاں پاکیزہ سینیاں دا انتخاب کیتا قرآن دی حفاظت واسطے، جڑے آج بھی حافظ قرآن ہے، 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے، 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے۔ ہر سال مسلمانہ نے عالم تراویح دے اندر رمضان المبارک دے ماہ مکرم دے اندر قرآن پڑھ دے بھی نہیں اور سن دے بھی نہیں۔ مدرسہ لسانیہ انوار القرآن دی طرح دنیا چل لکھاں مدارس ایسے نے جڑے بچوں حافظ قرآن بنا رہے، صبح تو لے کے شام تک اور شام تو لے کے صبح فجر تک دنیا دے ہر کونے چ قرآن پڑھیا جا رہا، اور ساڑھے تے بابے اندیاں قبران تے قرآن پڑھیا جاتا ہے، جڑے قرآن دیا حفاظتہ کر کے قبران چ چلے گئے انہاں دیا قبران تے آج بھی قرآن پڑھیا جا رہا۔ گرامی قدر حضرات، آج مسلمانہ نے عالم پورے دنیا دے اندر احتجاج کر کے تے دسنا چاہتے ہیں کہ اسی نبی پاک دا کلمہ پڑھنے والے، اسی سارے مجاہد قرآن تے حافظ قرآن تے محافظ قرآن، اسی سارے تحفظ قرآن واسطے اپنی جانہ بھی قربان کر سکنے ہیں۔ وہ جڑا نبی دے نام تے جان دے سکتا ہے، وہ نبی دے جان نام تے جان لے بھی سکتا ہے۔ گرامی قدر حضرات، غیر مسلمان تے قرآن تے صاحب قرآن دی توہین کر دیتی، مگر اسا مسلمانہ واسطے بھی لمحہ فکری آئے، کیا انہاں دی اتنی جرت نصرانیاں دی تے یہودیاں دی ہے سی کہ اس ساڑھے قرآن تے صاحب قرآن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن؟ ایمان ساڑھے کمزور ہیں، او بھی وقت انہاں یہودیاں دیکھیا کہ جدو ماما اپنے بچیاں نو یورپ دے اندر کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جاوے گا، اتنے سبحان اللہ کہنی سی۔ او دور میں اسلام دا دیکھیا جدو یہودی ماما اپنے بچیاں نو کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جائے گا، اتنا خوف یہودیاں دے سینے اندر مسلمانہ دا سی کہ ماما صلاح الدین ایوبی دا نام لے کے اپنے بچیاں نو ڈران دیا سی۔ او صلاح الدین ایوبی نے منو تے توہانو آج دے مسلمانوں نو پیغام دیتا سی۔ صدیاں پہلے صلاح الدین ایوبی کو پوچھا گیا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا؟ آپ نے فرمایا منو اے تے نہیں پتا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا، مگر منو اے پتا اسلام دی حفاظت جدو ہوئے گی تلوار دے نال ہی ہوئے گی۔ تو مسلمانہ نے جدو دی تلوار چھوڑ دیتی، انہاں یہودیاں تے نصرانیاں نو اتنی اوقات ہوگی کہ قرآن مجید نو جلاون، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن۔ آج پھر مسلمانوں نے ایک صلاح الدین ایوبی کی ضرورت ہے۔
اج پھر ایک محمود غزنوی دی ضرورت ہے. اج اسلام پھر کسے محمد بن قاسم نو آوازاں پہ دے دے. گرامی قدر حضرات اج مسلمانوں نو اپنی غیرت ایمانی دا ثبوت دینا پوے گا. اسی سارے انہاں یہودیاں تے نصرانیاں تے عیسائیاں دیاں ساریاں پروڈکٹس دا بائیکاٹ کر کے اور ہر مسلمان اپنے اپنے طور تے اپنی استطاعت کے مطابق احتجاج ریکارڈ کرواوے اور اسی حکومت پاکستان کو بھی مطالبہ کرانگے سویڈن دے سفیر نو ملک بدر کیتا جاوے ان پاکستان وچوں نکالیا جاوے اور ہر طرح دا انہاں نال رابطہ ختم کیتا جاوے. رازق کل بھی رب سی رازق اج بھی رب ہے. اسی کسی کو لے کے نہیں کھاتے. رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا مسلمان اللہ تے توکل کر دے. گرامی قدر حضرات کدے او بھی دور سی یہ مسلمانہ کو ادھار لے کے کھاندے سان. آج مسلمانہ نے اپنی حالت اتنی پست کر لئی کہ ساڑھے قرآن تے صاحب قرآن دی توہین کرن. آئیے حاضرین محترم میں ایک پیغام بھی دینا چاہنا تے نال نال مسلمانہ نے عالم نو او پیغام یاد کروانا چاہنا جڑا قرآن نے سانو قرآن مجید دی عظمت حوالے نہ دسیا. میاں محمد بخش نے فرمایا سی زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں. آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے. ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے. تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے کہ آپ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں. آئیے میں کہانو قرآن وچو قرآن دی عظمت سناواں. آکھو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آج جڑا گھروں ارادہ کر کے آئے کہ میں نبی دے قرآن دا محافظ بن کے چلے او بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. پروردگار نے فرمایا کملی والے بڑی برکت والی ذات جنہیں اپنے یار تے قرآن نازل فرمایا. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانا والا بن جائے. اللہ نے قرآن دے وچ قرآن دی شانہ بیان فرمایا. فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء کل فی کتاب مبین. پروردگار نے فرمایا کملی والے آؤ اسا تواڈے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دی ہے. فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین. فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر. فرمایا کل صغیر و کبیر مستتر. اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدی موقع دیتی. فرمایا کلن فی کتاب مبین. اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے. نوجوانوں سارا کچھ قرآن میں چھے. قرآن محمد سینے ہون بولو سبحان اللہ. امام احمد بن حنبل کو لے کبابا آیا
کہنے لگا لجپال میں جوان ساتھ اللہ نے میں بیٹی عطا کی تھی تے میں کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز ہے ساری کائنات تے 2 جہاں دی دولت دے وانگا آج میری بیٹی جوان ہو گئی جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تے آج میرے ورگا غریب کوئی نہیں ہون بیٹی دی شادی دا بیلہ ہے تے جہیز ساری کائنات دی دولت دینی ہے تے کی دیوان فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ رب قرآن جو فرماتا کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے کو سمجھن والا ہوئے تے صحیح امام غزالی رحمت اللہ علیہ کو لے کے بندہ آکے کہنے لگا حضور سائنس کہہ دیا کہ ستارے حرکت کر دینے تے ستارے گھوم دینے زمین بھی گھوم دیئے سورج بھی گھوم رہے چاند بھی گھوم رہے مریخ عطارد زحل سارے ستارے پہ گھوم دینے اے بھی سائنس کہہ دیئے کہ اے سیدھے بھی گھوم دینے تے اس طرح بھی گھوم دینے یعنی 2 طرح اپنے مدارے چو گھوم دینے تے قرآن چو کلن فی فلقی یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سدھی چال دا ذکر تے فرمایا ہے پر قرآن چو ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں تے حضور اے قرآن چو تسی کہہ دیو سارا کجے تے سدھی چال دا ذکر ہے الٹی دا کوئی نہیں آپ نے ارشاد فرمایا تو قرآن سمجھے ہی نہیں فرمایا جڑی آیت تو پڑھئے اے دے وچ الٹی چال دا بھی ذکر ہے تے سدھی دا بھی ذکر ہے انہیں پوچھا کیویں فرمایا کلن فی فلق انہوں ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلق بن دے ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلق بن دے فرمایا ایسے آیت جو ستارے دی سدھی چال دا بھی ذکر ہے الٹی چال دا بھی ذکر ہے پتہ چلیا سارا کچھ قرآن ویچے سارا کچھ قرآن ویچے گرامی قدر حضرات زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن فرما دیتا گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید نو کون بدل سکدا تے کون اس قرآن دی توہین کر سکدا بڑے بڑے کافر آئے ابو جہل نو بھی اے عتبہ تے عتیبہ شیبہ ابو لہب اخنس بن شریک امیہ بن خلف بڑے بڑے کافرانو آئی تے مانسی وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے آ تے قرآن بھی عربی ہے نا اسی قرآن دی مثل بنا کے لے آما گے اے محمد جیڑا قرآن پڑھ دے جیڑا اے کلام پڑھ دے یہ تا اسی بھی بنا سکنے آ اے بھی عربی اسی بھی عربی اللہ نے فرمایا چلو انج کرنے آنا پھر ایک چیلنج نہ کر لئے اللہ نے چیلنج فرمایا 15 صدیاں پہلے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار ہو روچا بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ پروردگار نے رشا فرمایا او میرے یار دیاں ریساں کرنا وال اللہ نے رشا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله ان کنتم صادقین اللہ نے رجا فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ اللہ نے رجا فرمایا فاتو بسورت من مثلہ فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ نوجوانوں سارے نے سر توڑ کوششاں کر لیا کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا وہ بھی عربی سن قرآن بھی عربی سی پتہ چلے آؤ قرآن عربی آنل نہیں آندا ابو جہل نو بھی عربی آندی ابو لہب نو بھی عربی آندی ہے پر انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی ایک اللہ فضل دیا انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی
بلال حبشی معلوم ہویا کہ رب دے فضل نال ہوندا ہے او دے کرم نال ہوندا ہے میں کتاب وچ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر بہت بڑا شاعر سارے شاعراں دا مکے دے اندر استاد گنیا جاندا سی اللہ دی توحید ایمان رکھدا سی انہیں جب دیکھا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار اچ جا کے تے انہیں ڈیرے لگا لے اللہ اللہ کرنی شروع کر دیتی مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا اسی کدی شاگردی کران گے ساڈے شعراں دی اصلاح کون کرے گا انہیں اندروں جواب دیتا کہ بیٹا تسی روزانہ شعر لکھ کے لے کے آیا کرو تے تسی غار چ کاغذ تے یا کسی چیز تے لکھ کے چمڑے چ سٹ دیا کرو میں او دی اصلاح کر کے باہر سٹ دیا کراں گا اس طرح پڑھاں گے میرے سامنے کوئی نہ آوے میں بت پرستان دے سامنے نہیں جانا او دے شاگرداں نے روزانہ شعر تے غزل لکھ کے تے غار دے اندر اپنی غزل نو لکھ کے سٹنا انہیں او دی اصلاح کر دینی گرامی قدر حضرات وقت گزردا جا رہا جدو اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی نا پڑھا سورۃ الکوثر اے میں پتہ کیوں سناوا لگا اللہ نے فرمایا فاتو بسورۃ من مثلہ اے جڑی تا دے نیچے دو زیراں نے نا ایک قلت معنی دے دیا اللہ فرماتا فاتو بسورۃ من مثلہ فرمایا سب تو چھوٹی سورت مثل بنا کے لے آؤ تو سب تو چھوٹی سورت انا آتیناک الکوثر سورۃ الکوثر سب تو چھوٹی سورت اللہ فرمایا بڑیاں چھوڑو سورہ بقرہ تے بہت بڑی سورت ہے نا اللہ فرمایا کسی چھوٹی سورت ورگی سورت بنا کے لے آؤ اور 1500 سال تو قرآن دا چیلنج ہے 1500 سال تو چیلنج ہے کوئی قرآن دی مثل ایک لفظ نہ بنا سکیا ایک حرف نہ بنا سکیا کیوں انسان دی بنائی چیز دا انسان کچھ نہ کچھ کر سکتا ہے او دا کوئی نہ کوئی انسان ڈپلیکیٹ بنا کے لیا سکتا ہے ایک نے جہاز بنایا دوسرے نے راکٹ بنا لیا ایک نے راکٹ بنایا دوسرے نے میزائل بنا لیا ایک نے میزائل بنایا انہیں ایٹم بم بنا لیا کسی نے کار بنائی دوسرے نے ٹرک بنا دیتا کسی جہاز بنا دیتا سارے نے کسی نہ کسی دی کاپی کر کے بنا لیا کیوں انسانہ نے بنایا سی نا سب کچھ بنا سکتے ہیں پر ایک مچھر دا پر ٹوٹ جائے کوئی لگا نہیں کیونکہ انسانہ دیا بڑیاں چیزاں دی مثال ہو سکتی ہے رب دی بنائی دی مثال نہیں ہو سکتی انہوں نے اپنیاں کتابہ دیا تحریفاں کر لیاں پر رب دا قرآن سی نا قرآن سی اللہ نے فرمایا لے آؤ کوئی دی مثال کوئی کاپی دے کر کے لے آؤ کوئی ایک سورت ہی بنا کے لے آؤ اللہ فرمایا کوئی ایک آیت ہی بنا کے لے آؤ گرامی قدر حضرت ان او دے شاگرداں نے نا سورۃ الکوثر لکھی پڑھیے قرآن نوجوانوں دے سورت جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر نوجوانوں اتنا آیتاں دے شاگرد نے لکھیاں انہیں لے کے غار دے اندر سٹیاں آواز دے کے کہنے لگا استاد جی میں 3 مصرے لکھ کے لے کے آیا استاد جی دی ربائی بنانی ہے 4 مصرے پورے کرنے انہوں چوتھا مصرہ نہیں آ رہا وزن تے پورا نہیں اتر رہا کہنے لگا استاد جی یہ چوتھا مصرہ لکھ لیا آجے میں 3 دے مصرے لے کے آیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ انہیں واپس کاغذ سٹیا شاگرد نے کھول کے بیکھیا اوپر لکھیا تھی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ ما هذا قول البشر انہیں چوتھا مصرع لے کے بھیجا ما هذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے بندے دا کلام ہے ہی نہیں انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر اے دے مخالفین بھی مننا پہ گیا مخالفین بھی مننا پہ گیا کہ قرآن دی مثل نہیں بن سکتی
نہ کوئی قرآن دی مثال بنا سکیا نہ کوئی مصطفیٰ صاحب قرآن دی مثال آ سکیا گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب کتاب یوں نازل فرما دیتی فرمایا تبارک الذی نزل الفرقان فرق کرنے والی کتاب ہے یہ فرق کر دیں دی اپنے تے بیگانے دا پڑھا قرآن کدے کدے جو فرق کر دے قرآن وچوں آج قرآن دی شان سنی جاؤ نا میں نال نال اس بات سے قرآن پڑھیا کہ قرآن اپنی شانہ آپ بیان کر دے کوئی مننے نہ مننے گرامی قدر حضرات رب نے قرآن دی شانہ اتنی بلند کر دیتیاں ساڑھا نکا نکا بچہ قرآن مجید محافظ بھی ہے تے حافظ بھی ہے میں کتاب بچ پڑھیا اللہ نے ایک دن پریشان فرمایا جاؤ زمین برباد کر کے آ جاؤ عذاب کر دے سورے پریشتے عذاب لے کے زمین تے آئے تھے اللہ نے تھوڑی دیر بعد فرمایا واپس آ جاؤ یا اللہ کیوں اللہ فرمایا بڑے تے ستے نے پر وہ جڑے چھوٹے چھوٹے بچے صبح صبح اٹھ کے قرآن پہ پڑھ دے رہے نا انہاں چھوٹے دی وجہ تو میں بڑیاں دے گناہ معاف فرما دیتے ہیں ساڑھے چھوٹے چھوٹے بچے صبح اٹھ کے جدو قرآن پڑھ دے بڑے ستے ہوندے تے انہاں دے صدقے رب بڑیاں دے گناہ معاف کری جاندا ایتھے ہر بچہ حافظ قرآن ہر بچہ محافظ قرآن ہے سنیے قرآن کا دے چ فرق کر دے انہاں نو تکلیف کی ہے یہودیاں نو انہاں نصرانیاں نو تکلیف کی ہے اے کیوں کدے قرآن تے صاحب قرآن دی توہین کر دے اصل تکلیف کی ہے او میں دساں اللہ نے قرآن چ دا بیان فرمایا اللہ نے رجا فرمایا وما یستوی الاحیاء والاموات اللہ نے رجا فرمایا جی میں زندہ تے مردہ کدے برابر نہیں ہو سکتے اللہ نے رجا فرمایا وما یستوی الاعمی والبصیر اللہ نے فرمایا جی میں انا تے سجاکھا برابر نہیں ہو سکتے کدرے رب نے رجا فرمایا قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا عالم تے جاہل کدے برابر نہیں ہو سکتا اللہ نے رجا فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ اللہ نے فرمایا جنتی تے دوزخی کدے برابر نہیں ہو سکتے انج ایمان والا تے یہودی تے عیسائی تے مشرک کدے برابر نہیں ہو سکتے کہ میں زندہ تے مردہ برابر نہیں ہو سکتے کہ میں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے کہ میں اندھیرا تے اجالا برابر نہیں ہو سکتا ایمان والا تے مشرک تے برابر نہیں ہو سکتا انہاں نوں پتہ نہ اسی مسلمان دی برابری کر سکنے نہ اسی قرآن دیاں برابریاں کر سکنے آئے دن تو ہی نہ کر کے ساڑے دل پہ دکھاں دینے اسی بھی یہی کہنے اے دین نبی دا اج بانگ یتیمان تے روے پہ قرلاوے کوئی عمر بہادر کہ روبے نو گل لاوے رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا حکمران گزرے ہندوستان دے اندر بہت بڑا حکمران بڑا معروف ہے تاریخ دے اندر رنجیت سنگھ انہیں ایک مرتبہ اپنی ساری کبینہ بلا لی تے دربار چ بلا کے تے انہیں آکھیا کہ میرا ارادہ ہے کسی طریقے مسلمانوں دا قرآن بدل دے گی ادھر وچ تحریف کری انہیں آکھیا ادھر والی صورت ادھر کر دیو ادھر والی صورت ادھر کر دیو ادھر دی آیت ادھر کر دیو ادھر والی آیت ادھر کر دیو زیرہ دیاں زبران دیاں پیشاں بنا دینے رنجیت سنگھ نے جدو انہاں آکھیا نا ایک وڈیرا جب بابا اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا تو چلا ہو گیا ابو جال کو عربی ہو کے تے قرآن نہیں بدلیا کرا کہڑے کو پنجابی ہو کے کیویں بدلیا جانا انہیں آگیا جے بدل بھی لویں تے ورکیاں تو بدل لویں گا تے آپ سینیاں جو کون بدلے گا سینیاں جو کون بدلے گا کیونکہ دیا حفاظت دیا ذمہ داریاں عرشہ والے خدا نے آپ لیاں ہارون رشید بادشاہ دا پتر مامون رشید او دے دربار دے اندر ایک یہودی آیا تے انہیں
بڑی علمی گفتگو کی تھی. مامون رشید نے انہوں آکھیا کہ تو اتنا صاحب علم ہے تو اسلام قبول نہیں ہو کیوں نہیں کر لیتا؟ اتنا تو سمجھدار ہے، عقل مند ہے. اللہ نے تینوں صورت بھی بڑی حسین عطا کی تھی، آواز بھی سونی ہے، علم بھی بڑا ہے. اللہ نے تینوں صاحب کلام بھی بنائے، صاحب بصیرت بھی ہے. اسلام کیوں نہیں قبول کر لیتا؟ وہ کہنے لگا نہیں کہ نہیں، میرے بات ہے میرے باپ تے دادے دا دین ہی ٹھیک ہے. چلا گیا. ایک سال سے بعد آیا تے مامون رشید دربار وچ انہیں نبی پاک دا کلمہ پڑھیا نالے مسلمان ہو گیا. اٹھ کے انہیں قرآن تے صاحب قرآن تے اسلام دی عظمت دے اوتے بڑی سونی تقریر فرمائی. مامون رشید بڑا حیران ہو کے کہنے لگا کہ میں تینوں پچھلے سال اسلام دی دعوت دیتی تو میری دعوت قبول نہ کیتی، اسلام قبول نہ کیتا. آج تو کلمہ بھی پڑھ کے آیا، اسلام تے قرآن تے کملی والد دی شان وچ تقریر بھی کیتی، وجہ کی ہوئی؟ کہنے لگا بادشاہ تو میں نے آکھیا سی کہ میں بڑا بصیرت والا تے بڑی عقل والا تے میں اسلام کیوں نہیں قبول کردا؟ کہنے لگا ایک دن میں نے بیٹھے خیال آیا کہ میں آزما کے دیکھاں کہ کیڑا دین سچ ہے تے اپنی اصل حالت تے کیڑا دین ہے. وہ کہندا میں تورات دے 3 نسخے لے، 3 نسخے یعنی 3 تورات دی کتاباں لئیاں. انہاں 3 کتاباں نوں میں علیحدہ علیحدہ تحریف کر کے تے میں انہاں وچ تبدیلی کر دتی. کہنے لگا میں پکڑ کے نہ تے یہودیاں دے کنیسہ دے اندر عبادت خانے چ گیا تے انہاں دے وڈے عالماں نوں میں آکھیا کہ اے میں تورات دے 3 نسخے لے کے آیا نو خرید لو. کہندا انہاں خرید لے. کہندا پھر میں انجیل دے 3 نسخے لے تے او دے چ تبدیلیاں کر کے تے میں عیسائیاں دے پادری کول گرج چ گیا. میں مختلف پادریاں نو او عیسائیاں دے او انجیل دے نسخے بیچ دیتے، انہاں بھی خرید لے. کہنے لگا پھر میں قرآن دے 3 نسخے لے تے میں انہاں چ تبدیلی کر کے نہ تے مسلماناں دے مدرسے گیا تے میں انہاں نے آکھیا قرآن خرید لو. انہاں آکھیا ٹھہر جو پہلے چیک کر لئیے. نکا جا بچہ بلا کے آکھیا ذرا چیک تے کر. انہیں آکھیا جی یہ ٹھیک نہیں. اے نہیں ٹھیک بجیا کیوں؟ اوکھے میں حافظ قرآن میں قرآن پڑھ کے بیکھے انہیں بیچے بڑیاں تبدیلیاں کیتیاں. کہندہ میں نے سمجھ آ گئی دین سچا ہے. او جنہ دے چھوٹے چھوٹے بچے حافظ قرآن تے محافظ قرآن ہے، اے دین سچا ہے. حضرت امام یحییٰ فرماتے ہیں میں مکہ شریف گیا. توجہ ہے میرے کل؟ یہ میرے بڑے پرانے بیلی چودھری ہاتھ صاحب تشریف لے آئے نے تے وہ اس واسطے اگے آگے نے کہ انہوں نے پتا کہ میں ناراض ہاں تے تو کہ لیٹ آئے نے تو میں سمجھ گیا. بہرحال بسم اللہ تشریف رکھو. حضرت امام یحییٰ کو پوچھا گیا، یحییٰ بن اقسم آپ کو پوچھا گیا کہ حضور یہ واقعہ مامون رشید دربار سے گزرے ہے. انہوں نے فرمایا بالکل ٹھیک گزرے ہے. حضور کیوں؟ ان توجہ میرے بات رکھا جا، میرے بات توجہ رکھو. پوچھا کیوں؟ آپ نے فرمایا جدو آئی نا تورات انجیل تے زبور دی واری اللہ نے قرآن مجید فرمایا بِمَسْتُحْفِظُوا مِن کتاب اللہ. اللہ نے فرمایا کہ اساں انہاں دی ڈیوٹی لگا دیتی کہ اپنی اپنی کتاباں دی حفاظت کرو. او یہودیو اپنی زبور تے تورات دی حفاظت کرو تے عیسائیو اپنی انجیل دی حفاظت کرو. فرمایا انہاں دیاں ڈیوٹیاں علماء دیاں سن کہ اپنی کتاباں دی حفاظت کرن. او تبدیل ہو گئیاں تے جدو آئی نا قرآن دی واری اللہ نے رجا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ نے فرمایا اس قرآن نو ایسا ہی نازل فرمایا اسی اس قرآن دیاں حفاظت کرنے والے آؤ. اللہ نے قرآن نازل بھی آپ فرمایا یہ دیاں حفاظت بھی آپ کر دائے. میں تے اکثر پڑھیا کرنا وا اس ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ہن جیدے جیدے واسطے ہاتھ کھڑا کر لوے. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. تو یہ نہ سنجیا سی صاحب نے شیر پڑھیا. او میں پہلے قرآن دی دلیل دیواں. اللہ نے رجا فرمایا وکیلی یا ربی اللہ اولئک قوم لا یؤمنون انہ لقول رسول کریم وما
ينطق عن الهوى إن هو إلا وحي ترجمہ کر کے دیکھ لو ایمان دا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے پڑھنا تے نہ پڑھنا تے اپنے نصیب ہے نا قرآن تے نہیں پڑھیا ہن نہیں تساں بولنا سویرے اٹھ دے جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوئے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی ساڈے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کر دے سن اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہے نا تے سانو کی پتہ ہوئے یہودی توہین کر دے نے پے کرے عیسائی توہین کر دے نے قرآن دی پے کرن سانو کی لگے مولوی ہیں نا عبادت کر مولوی ہیں نا ریلیاں کڈن والے مولوی ہیں تقریرہ کرن والے اے مولویاں دا کام ہے کیوں اس واسطے کہ اسا قرآن نو سمجھے نہیں تے صاحب قرآن نو سمجھے نہیں اسا کلمے دی قدر کیتی نہیں کیوں سانو جم دی ماں دی گودی چ قرآن تے کلمہ مل گیا اسا کی قدر کیتی پوچھ انہاں کولوں او جنہاں نو 100 کوڑا ایک دن وجدا سی پوچھیا گیا کیوں آکھیا بادشاہ کہندا قرآن مخلوق ہے تے امام احمد بن حنبل فرماتے ہیں ہڈیاں باقی رہ جان گوشت سارا اتر جائے پر میں پھر بھی کہنا قرآن مخلوق نہیں قرآن رب دا کلام ہے قرآن مخلوق نہیں رب پوچھو نہ کلو قرآن دی قدر پوچھو نہ کلو قرآن دی قدر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جس جگہ فوت ہوئے سن نا توجہ میرے وال کرے ادھر جس مقام تے آپ دی روح قبض ہوئی سی نا امام ابو حنیفہ دی اس مقام تے حضرت امام ابو حنیفہ نے 60 سال 7000 مرتبہ قرآن مجید پڑھیا سی 7000 مرتبہ اس مقام تے آپ نے قرآن مجید پڑھیا سی جسے آپ دا وصال تے انتقال ہویا سی سانو تے زندگی چ ایک مرتبہ بھی پڑھن دی توفیق نہیں نا انہاں 7000 مرتبہ قرآن زندگی چ پڑھیا 7000 مرتبہ میری ملت نوجوانوں اچھا پڑھنا قرآن تے ہورے نصیبہ چ ہے کہ نہیں اللہ سارے دے نصیبہ چ کرے تے اے تے پڑھ لئیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے نہیں سمجھے تے ہور آسان پنجابی چ کر کے عرض کر اے توتا رکھیا ہوندا کہ یہ لوگا گھر وچ توتا جن پنجابی چ رات ہوتا کہندے او انساناں دی طرح گلاں کردے اونوں جیڑی گل سکھائیے اوہی کردا کلمہ سکھا دیے کلمہ پڑھ دے درود سکھا دیے درود پڑھ دے السلام علیکم کہہ دیے تے او السلام علیکم دا جواب وعلیکم السلام کہندا ہے یعنی او توتا انساناں وانگو گلاں کردا ہے تے لوگوں نوں بڑا مہنگا خرید کے گھر پال دے نے تے پیار کردے نے کیوں کیونکہ او ساڈے ورگیاں گلاں کردا ہے او جڑا ساڈے جیاں گلاں کرے او سانوں سوہنا لگدا ہے جڑا محمد ورگیاں گلاں کرے قرآن پڑھو رب نو بڑا سونا لگدا ہے کیونکہ قرآن میرے نبی دی بولی دا نا ہے نا قرآن ساڈے نبی دی بولی دا نا ہے نا ہن پڑھیے رل کے کنے کنے پڑھنا ہاتھ کھڑا کرے نصیباں والا سارے نو دعوت نہیں ہن سارے مل کے میرے نال پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا ہن میں تہاڈی آواز سنی ہے کسے جنوں نہیں لگدا بولے کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں ہاتھ کھڑے کر کے سارے لہرا کے ایک باری بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں دا بیان چنگا لگدا نہیں دل نبی دے نظارے کھولو رجدا نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدا نہیں نوجوانو اللہ نے قرآن دیا شانہ بیان فرمایا الا نحن نزلنا الذکر وإنا لہ لحافظون کدھر رب نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان
الانسان علمہ البیان. اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. عرض کی دیا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد چ پڑھایا بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا. میں تے تو اجے دنیا تے آئے نہیں، دنیا بنی نہیں. اللہ فرماندا الرحمن علم القرآن خلق الانسان. اللہ فرماندا الرحمن جن یار نو اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں. کون قرآن نو چینج کرے؟ کون قرآن دی تحریف کرے؟ کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے؟ میری ملت دے نوجوانوں، اسلام تے ایک او بھی دور آیا سی. خلیفہ مامون الرشید نے آکھا کہ قرآن اے اللہ دا کلام نہیں، اے مخلوق ہے. انہیں سارے علماء کٹھے کر لے، مشائخ کٹھے کر لے تے اپنی تلوار اس طرح کر کے نیام میں باہر نکال کے انہیں آکھا دسو قرآن مخلوق ہے کہ کلام ہے؟ سارے تلوار تو ڈر گئے، سارے چپ کر گئے. کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو. مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے. ایک بابا اٹھ کے کھلوتا، اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل. اٹھ کے ناتے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا نا اے رب دا کلام ہے، مخلوق نہیں. تو کہ مخلوق بعد چ پیدا ہوئی، رب دا قرآن تے ازلی ہے. آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں. خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد وچ پیدا ہو گیا نا، ایک بابا پورے زمانے چ اڑیا تے اودا نام سی امام احمد بن حنبل. آپ فرماتے ہیں جدو میں نے قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ کہ میں نے ڈاکو ملیا تے میرے کاننے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پیچھے نہ ہٹی، قیامت دے دن اسا سارے تیرے پیچھے جانا ہے. یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی، کیونکہ وقت دا امام پھسل جائے نا. امام ابو حنیفہ جا رہے تھے، بارش ہو رہی تھے، چکڑ بڑا ایک چھوٹا جا بچہ بھی آپ نے آگے آگے جا رہے تھے. آپ بچہ سمجھ کے فرماتے ہیں بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں. تے نکا جا بچہ مڑ کے کہندا ہے میں پھسل گیا، خیر ہے میں کلا ہی پھسلنا ہے. سونیا کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی. کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی. راہبر تے رہنما پھسل جاون، ساری قوم پھسل جاندی ہے. اودا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندا ہے. ایک بابا اڑیا اودا نام سی امام احمد بن حنبل. بادشاہ نے آکھیا کوڑے ماراں گا. فرمایا جدوں مارے تے گنتی نہ کری. اچھا بولو سبحان اللہ. او جڑے بابے نے پھر حفاظت کی دیا. نوجوان جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا. آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیا تے چک کے لئی جاندا ہے. کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار. انہیں پہلا کوڑا ماریا. امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر. انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ. انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ. نوجوانوں کوڑے ماری جاندے نے، بابا نعرے لگائی جاندا ہے انہیں کوڑے مارے انہیں کوڑے مارے. امام احمد بن حنبل فرماتے ہیں مینوں انج لگیا جویں میرا دماغی توازن بگڑ جائے گا، میں پاگل ہو جاواں گا. فرماتے ہیں فکراں مینوں لگ گئیاں کدھرے دماغ بگڑ جاوے، نہ کدھرے قرآن دے کلام الہی ہون تو مکر نہ جاواں. فرماتے ہیں
मां खोड़े खा खा भी होश हो गया मैनू लगिया मैं मर गया फरमाते ने 3 दिन दे बाद होश आई हकीम ने जिस्म दा गोश्त कटिया मुर्दा गोश्त कटिया बाबा जी जेड़े वेले ठीक हो गए नौजवान दोबारा जेल च डकिया गया एक बंदा आके कहन लगा निया मारा खांदे हो कुरान पिछे निया मारा खाई जाते हो कोई इंज दा जुमला बोल दियो जान छुट जावे अल्लाह दी बारगाह दे मुजरम भी नहीं बनोगे फरमाया एक बारी जेल दी खिड़की चों बाहर वेख उन्हें खिड़की चों बाहर वेखिया लखां लोग कलम दबात लेके बैठे हुए ने फरमाया मैं मुकर गया सारे मुकर जाने नौजवानों बाबा घोड़े खांदा रहा पर मुकाम की मिले जब इमाम अहमद बिन हंबल दा विसाल होया किसे ख्वाब विच वेख के पूछया की बनया फरमाया अल्लाह ने अर्श दे नीचे कुर्सी बिठा के मैनू बिठाया फरमाया फरिश्ते आओ इन्हें मेरे कुरान ली बड़ियां मारा खादियां ने कयामत तक देते हीरे ते जवाहर न छाबर कर दे रहो पूछया मिलिया इनाम की है फरमाया अल्लाह ने फरमाया तेरे मेरी कुरान दी वजह तू कोड़े वजन अज मैं तेरे सामने अपना चेहरा कर देना वेखी जा कुरान पढ़ी फरमाया तो गिरामी कादर बिस्मिल्लाह वाह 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 ये उन्हां दी तरफ ऐलान है भाई ऐसे ऐसे रसूलुल्लाह दे आशिक भी मौजूद है वो कहंदे ने मैं 50 लाख इनाम दे देवांगा जेड़ा ओदा सर उतार के ले आवे हैं या जिंदा गिरफ्तार करके ले आवे हुण बोलो सुभान अल्लाह मैं आख्या सी ना तकरीर दे आगाज च साडा 6 साल दा बच्चा भी मुहाफिज़ कुरान है ते 90 साल दा बाबा भी मुहाफिज़ कुरान है असी सारे मुहाफिज़ कुरान पिछलियां उम्मतां दे नबी अपनी किताबां दे हाफिज़ होंदे सन इत्थे निक्के निक्के बच्चे हाफिज़ कुरान निके निके बच्चे हाफिज़ कुरान कौन कुरान मिटावेगा कौन मिटा सकता है वो आप ही मिट गए जिहड़े कुरान ते साहब कुरान मिटाने दी कोशिश करते रहे 15 सदियां बदल गुजर गईयां अज भी कुरान दी कोई एक आयत भी मिसल लेके ना आ सकिया गिरामी कदर हजरात इंशाअल्लाह नमाज जुमा तो फौरी बाद असी तकद्दुस कुरान रैली अपने जामिया मदरसा लसानिया अनवारुल कुरान तो लेके उगो की मोड़ तक जावांगे और अपना एहतजाज भी रिकॉर्ड करावांगे ते कुरान मजीद नाल अपनी मोहब्बत दा सबूत भी देवांगे जिन्हें रैली च मेरे नाल जाना हाथ खड़ा करे बोला सारे दी लोड़ नहीं ओदी जिन्हें वाकई जाना जाओगे ना भाई सारे कुरान मजीद की अजमत की खातिर तो सारे ने इंशाअल्लाह नमाज जुमा तो फौरन बाद असी मदरसा लसानिया अनवारुल कुरान अपने जामिया तो उगो की मोड़ तक चलांगे अल्लाह ताला सानू कुरान मजीद की हिफाजत की हमेशा तौफीक अता फरमाए इन जालिमां दे जुल्म तो